توڑے ہوں دیئے پرائے گلہ کرنے ان دی تعریف نہیں کرنی تو میں کہ تو مل پہیں بلدیں باہیں وچ سنگڑی جائیے کائنات یقی تو مل پہیں بلدیں باہیں وچ سنگڑی جائیے کائنات یقی آئی آنکھ دے اوچ تو اڈر کرائیں تیرے قدمیں تائیں برسات یقی میں خادم تو مخدوم میڈا تیری ذاکر ہے میری ذات یقی متا کل دا دیں ہوئے حشر دا دیں بس جاگ دے رہوں آج رات یقی متا کل دا دیں ہوئے حشر دا دیں بس جاگ دے رہوں آج رات یقی تے نواں ڈوڑا اللہ کے رسی پہ سرسینہ تدیس دی کشے کہنی بسم اللہ بس ٹھیک ہے پیار تیرے پیار دی پل خیرات ملی ساڑی ہوند حیاتی ود گئی ہے ودے سینہ تان کے ٹر دے ہیں مر جیوڑی چھاتی ود گئی ہے تیرے لوب دی سوب دے جوفے تے سکھ گونگی باتی ود گئی ہے ول ملن دی آستے خادم دی ہر حسرت ذاتی ود گئی ہے ان دوست چونکہ شریکیں آلے ہیں نظمہ پڑھ گئے ہیں تو میں جیری ان آون آلی کتاب ہے ان دے جو ایک نظم سمجھان چھاپ کے آون یہ تیاری ہے چاہیے تے انہوں کو سمجھ نہیں آنے جو کتھو شروع کریں جلے تھک پو سم بس چکرے ساں نوجوان دوست دی فرمائش بھی ایک پرانی غزل دی وہ بھی سنے ساں کہ کدھیں نظمہ آستان لکھ دیا سے نوجوان سنوائیں اللہ کچھ رکھے کہ تیکوں سیت ست ماڑ ایجھاں سبانے تیکوں سیت ست ماڑ ایجھاں سبانے نوی دید کیتی ولا بے گھریں تیں تیکوں سیت ست ماڑ ایجھاں سبانے نوی دید کیتی ولا بے گھریں تیں پتے کے توڑی دستکان دیمنیا ہن ویارو پیارو پرائے دریں تیں پتے کے توڑی دستکان دیمنیا ہن ویارو پیارو پرائے دریں تے میرا ایک مزاج لفظی تکرار دا کہ پڑھیم تیجا تختاں پٹیم اپنا تختہ شاعری لفظیں نہیں کھیڑ دنا ہے قبلہ پڑھیم تیجا تختاں پٹیم اپنا تختہ تیرے نا دے تختیں دی تعداد کائیں نہیں پڑھیم تیجا تختہ پٹیم اپنا تختہ تیرے نا دے تختیں دی تعداد کائیں نہیں تیرا اسم اعظم تہے اسم اعظم میرے نا کو بختیں دی تعداد کائیں نہیں یہ ایک عرض کی تھی وجہ کہ میں کو 45-46 سال تھی گئے این فیلڈ اچ پوری کہیں شیر اچ نہ محبوب دا گلہ ملسی نہ رقیب دا ذکر ملسی جو رقیب توارے کو تو معزز ہے جو بے بیا اڑے گئے توارے کو چنگا جاتے اس لگے پڑھیم تینے تختہ پٹیم اپنا تختہ تیرے نا جے تختیں دی تعداد کائنی تیرا اسم اعظم تہے اسم اعظم میرے نا کو بختیں دی تعداد کائنی تیرا سر سلامت رہے تا قیامت میرے سر دے سختیں دی تعداد کائنی تیرا سر سلامت رہے تا قیامت میرے سر دے سختیں دی تعداد کائنی تائیں آکھے میں ٹور پیاں مگر تانگ تھل وچ کرشیں کرختیں دی تعداد کائنی تائیں آکھے میں ٹور پیاں مگر تانگ تھل وچ کرشیں کرختیں دی تعداد کائنی تیرے نقش پا پیر ساڑن تا سمجھم جو کوئی بھروسہ نہیں راہ بریں تے پتے کے توڑی دستکان دے مناہن کوئی جیرہ راہ بری سمجھے تیرے نقش پا پیر ساڑن تا سمجھم جو کوئی بھروسہ نہیں راہ بریں تے جویں میں میڈا سہیں تیرے پیر پوجن ایویں کہیں خدا دی عبادت نہیں کی تھی جویں میں میڈا سہیں تیرے پیر پوجن ایویں کہیں خدا دی عبادت نہیں کی تھی تیرے راہیں راتیں دھماون دی اکھیں اجن توڑی تبدیل عادت نہیں کی تھی آج بھی جاگ دے کھڑوں تیرے راہیں راتیں دھماون دی اکھیں اجن توڑی تبدیل عادت نہیں کی تھی اور تیرے نا دی تسبیح پڑھن دے علاوہ نویں نا دی حاصل سعادت نہیں کی تھی تیرا مقتدی ہم تیرے ہتھوں چھوٹ کے منظور کہیں دی قیادت نہیں کی تھی تیرا مقتدی ہم تیرے ہتھوں چھوٹ کے منظور کہیں دی قیادت نہیں کی تھی تیری سرد مہری دی ہے مہربانی اجن تونی برفاں جمعہ ہن پریں تے پتے کے تونی دستکاں دے وڑیاں ہن مہربانی تیری سرد مہری دی ہے مہربانی
اجن تونی برفاں جے میں ہن پریں تے کشش کدی پر سکاون دی کوشش کیتی تا ارسال کیتن اکھیں آب شاراں کدی پر سکاون دی کوشش کیتی تا ارسال کیتن اکھیں آب شاراں تیرے ڈان دے نعرے مرینداں الردن میرے خشک دامن دو ہنجوں ہزاراں تیرے نام دے نعرے مرینداں الردن میرے خشک دامن دو ہنجوں ہزاراں جے دامن بچے نا تو دھرتی نہیں بچ دی جے دامن بچے نا ہنجو ہیٹتے ہوئے جے دامن بچے نا تو دھرتی نہیں بچ دی جو ہے نی کو ساون دیا انتظاراں میری خشک دھرتی میری کیتی کرتی تیرے نام نامی تو طلب بہاراں تیرے دم قدم نال رونق ہے تیرے قدم حکمرانی کریں دن سریں تے تیرے دم قدم نال رونق ہے تیرے قدم حکمرانی کریں دن سریں تے اور تیرے دم قدم دے قصیدے لکھن لو پتے کتنا سالے قلم چاہی ودا تیرے دم قدم دے قصیدے لکھن لو پتے کتنا سالے قلم چاہی ودا ہاں قلم کیا ہے اوقات کیا ہے قلم دی تیرے عظمتیں دا علم چاہی ودا تیرے دم قدم دے قصیدے لکھن لو پتے کتنا سالے قلم چاہی ودا ہاں قلم کیا ہے اوقات کیا ہے قلم دی تیرے عظمتیں دا علم چاہی ودا ہاں اور تیرا قرب بھی رزق وانگو مہانگے تیرا قرب بھی رزق وانگو مہانگے ڈوہائیں حسرتاں دم بدم چاہی ودا ہاں تیرا ہجر بے شوب سوچاں کلھے پا کلے سرتے سارے ستم چاہی ودا ہاں تیرا ہجر بے شوب سوچاں کلھے پا کلھے سرتے سارے ستم چاہی ودا ہاں میری زندگی بھی عجب زندگی ہے لہو خرچ تھیں دے اندے محضریں تے میری زندگی بھی عجب زندگی ہے لہو خرچ تھیں دے اندے محضریں تے اندے محضریں تے اور جڑا زندگی دے کہیں زاویے تو میڈا ذہن باغی بغاوت کریں دے ہر کنا اپنا مزاج ہے میں چٹی پر گال نہیں کر سکتا کہ جڑا زندگی دے کہیں زاویے تو میڈا ذہن باغی بغاوت کریں دے میڈے فن دی فاقہ کشیتے تیدا غم نوی نظم سخاوت کریں دے میرے فن دی فاقہ کشیتے تیدا غم نوی نظم کوئی سخاوت کریں دے میڈا ظرف ذہنی زواری کرن لو تیری ذات اقدس دی دعوت کریں دے تیرے چاندر چہرے دی چاندی دا طالب تخیل تیکوں وال تلاوت کریں دے تیکوں پڑھ دیں انہیں آپ خور دیں سڑپ گال باندھا حسین منظریں تے تیکوں پڑھ دیں انہیں آپ خور دیں سڑپ گال باندھا حسین منظریں تے ہون دیکھو حرفی تقرار کہ تیری سیک جاں سترہ سجاون دی سیک کچ رکھیم صاف ستھریاں سڑپ جاں سفیلاں تیری سیک جاں سترہ سجاون دی سیک کچ رکھیم صاف ستھریاں سڑپ جاں سفیلاں میرے شوق شاہ رگ دی شاہی دے باغی کو بھانجا نہیں شہرتیں جاں شنیلاں میرے شوق شاہ رگ دی شاہی دے باغی کو بھانجا نہیں شہرتیں جاں شنیلاں میری سوچ تیرے تصور دی صدرہ میرے شیر تیرو پجن جاں سبیلاں تیرا حسن ہستی دا حاصل حقیقی میرا عشق بس التجائیں اپیلاں تیرا حسن ہستی دا حاصل حقیقی میرا عشق بس التجائیں اپیلاں میرا پیار تیری پرستش پساویں صدا رنج رہندے تیرے منکریں تے میرا پیار تیری پرستش پساویں صدا رنج رہندے تیرے منکریں تے میرے خالی نہ آخری بندے کہ میری ذات ذاکر تیرے تذکریں دی تیرا ذکر کیتم سعادت سمجھ کے میری ذات ذاکر تیرے تذکریں دی تیرا ذکر کیتم سعادت سمجھ کے سجا من دی مسجد فجر شام پڑھتا تیرا اسم اعظم عبادت سمجھ کے تیرا اسم اعظم عبادت سمجھ کے اور تیری راہ گزر بن گزارا نہیں تھی دا کریں در گزر میری عادت سمجھ کے تیری راہ گزر بن گزارا نہیں تھی دا کریں در گزر میری عادت سمجھ کے تیرے نقش پاتے ٹورے تیرا خادم تیری منڈ قدیمی قیادت سمجھ کے سفر دی تھکاوٹ رکاوٹ نہ دیوے سفر دی تھکاوٹ رکاوٹ نہ دیوے یا مہربانی تھوے نو کرے تے پتے کے توڑی دستکاں دے میاں ہیں پیارو پیارو پرائے کرے
مہربانی جی اسی میں کو یاد کی تھی کھڑا سی میں غزل سی میرا پیو سناوے کو گل آیا جو کھڑا آیا تے غزل سناون کھڑا پلکیں دی پول تو پل پل ہنجے گزر دی پئی ہے پلکیں دی پول تو پل پل ہنجے گزر دی پئی ہے سا سا کو سکھ سجن دی ڈاڑھی پکڑ دی پئی ہے پلکیں دی پول تو پل پل ہنجے گزر دی پئی ہے سا سا کو سکھ سجن دی ڈاڑھی پکڑ دی پئی ہے اور ملکن ہجر دی رات دے ڈہیں دے عذاب وی ملکن ہجر دی رات دے ڈہیں دے عذاب وی سجھے یا کوئی قبر وچ میت اتر دی پئی ہے ملکن ہجر دی رات دے ڈہیں دے عذاب وی سجھے یا کوئی قبر وچ میت اتر دی پئی ہے اور مل کے بھی لا شعور تے نکھڑن دا خوف ہے مل کے بھی لا شعور تے نکھڑن دا خوف ہے نیت بخیر آپنا باری سنبھر دی پئی ہے مل کے بھی لا شعور تے نکھڑن دا خوف ہے نیت بخیر آپنا باری سنبھر دی پئی ہے سوئی نہ ملن دے وہم دی یک سوئی بحال ہے سوئی نہ ملن دے وہم دی یک سوئی بحال ہے آخر سندھیجنے ہیں اے بھی نظر دی پئی ہے سوئی نہ ملن دے وہم دی یک سوئی بحال ہے آخر سندھیجنے ہیں اے بھی نظر دی پئی ہے اور قائم ازل کنوں ہے زمانہ امید تے قائم ازل کنوں ہے زمانہ امید تے بے سو دے جے کو اپنی پارت وسر دی پئی ہے اور شاید ایک سو کہ دریا دلی دا خیراں سینے دی سیڑ تے دریا دلی دا خیراں سینے دی سیڑ تے قسمت نہیں تا ہانجے کوئی شاید تردی پئی ہے دریا دلی دا خیراں سینے دی سیڑ تے قسمت نہیں تا ہانجے کوئی شاید تردی پئی ہے اور خادم دی ہوند جانی صدقہ جناب دا ہے خادم دی ہوند جانی صدقہ جناب دا ہے تیرے پسامے زندگی مرنے مکر دی پئی ہے سا سا کو سکھ سجن دی ڈاڑھی پکڑ دی پئی ہے یہ نوجوان دا حکم آ ملے ایک پرانی غزل دا تواری سنی سنائی بس ای نہ دیوا بجھا دے دیوا بجھا دے کون باندے کون ویندے میں انہاں نے مننا رہا قبلہ بسم اللہ مولا بسدہ رکھے تا چھوٹی بیعت دی غزل ہے تواری سنی جو سی دوستیں دی کہ کہہ رہے باہن والے بنجان والے اچھا اچھا بسم اللہ اللہ یاتی رکھے دو شعروں کو لو پہلے ان کو لو بھی چھوٹی بیعت دی دوجا لفظ کافی ہے عاطف سے کہ عجب کہانی ہے زندگی دی عجب کہانی ہے زندگی دی تڑپ نشانی ہے زندگی دی عجب کہانی ہے زندگی دی تڑپ نشانی ہے زندگی دی سجن دا آمن ونجن نہ آمن چھوٹی بہر چالا وڑا اوکھا ہوندے مرشد شوراز راج جان دن سجن دا آمن ونجن نہ آمن نقل مکانی ہے زندگی دی سجن دا آمن ونجن نہ آمن مہربانی سے سجن دا آمن ونجن نہ آمن نقل مکانی ہے زندگی دی عقل بزرگی شعور شیشہ عقل بزرگی شعور شیشہ جنو جوانی ہے زندگی دی عقل بزرگی شعور شیشہ عقل بزرگی شعور شیشہ جنو جوانی ہے زندگی دی ان آخری شعر کہ اتھاں ایہو کچھ اتھاں ایہو کچھ اتھاں سبھو کچھ اتھاں ایہو کچھ اتھاں سبھو کچھ یہ خوش گمانی ہے زندگی دی اتھاں ایہو کچھ اتھاں سبھو کچھ یہ خوش گمانی ہے زندگی دی اور جیرا سینے دے وچ ساہ سمانا ودے جیرا سینے دے وچ ساہ سمانا ودے چینا چینا ودے دانا دانا ودے جیرا کچھ بچہ کھڑے اسا لے جیرا سینے دے وچ ساہ سمانا ودے چینا چینا ودے دانا دانا ودے بار چاون دے دعوے کریں دا ہبوں بے مہارا ودے بے پلہانا ودے بار چاون دے دعوے کریں دا ہبوں بے مہارا ودے بے پلہانا ودے اور صوفی صاحب دیکھ سو کہ سر تے اسمان چاہندہ ہر گال تے
ایک سیاسی رنگ جی سمجھ سکتے جہرے رنگ جی سمجھو سر تے اسمان چاہتا ہر گال تے سروں ننگا ودے پیرو رانا ودے سر تے اسمان چاہتا ہر گال تے سروں ننگا ودے پیرو رانا ودے اور بھا کپاہ جا نشانیاں نشاپور ودن چندر چندرا ودے سیج سیانا ودے بھا کپاہ جا نشانیاں نشاپور ودن چندر چندرا ودے سیج سیانا ودے اور ان کو پھلیں دی چادر کجیسی کدائیں ان کو پھلیں دی چادر کجیسی کدائیں جیرا کنڈیں دے کیتی ٹکانا ودے ان کو پھلیں دی چادر کجیسی کدائیں جیرا کنڈیں دے کیتی ٹکانا ودے ان جیرے شیر میں کو لکھ دے والے روا نہیں تھا وہ سماعت فرمے سو کتنے لوگ ہیں نا مقروض ہو سی پتے کتنے لوگ ہیں نا مقروض ہو سی پتے جیرا اللہ دے نا تے وکانا ودے کتنے لوگ ہیں نا مقروض ہو سی پتے کتنے لوگ ہیں نا مقروض ہو سی پتے جیرا اللہ دے نا تے وکانا ودے یہ روز سن دے ہیں اسمبلیاں جلسے میں ایندہ حساب گنسا دے وعدے میں ایندہ حساب گنسا ہوں تناظر دی شیر کو محسوس کرے سو کہ شیشہ دیکھیں دکھا لیں تا سود پومنے باتا تا ہر کوئی کرن دے شیشہ دیکھیں دکھا لیں تا سود پومنے کہندے کہندے کنوں کون کانا ودے شیشہ دیکھیں دکھا لیں تا سود پومنے شیشہ دیکھیں دکھا لیں تا سود پومنے کہندے کہندے کنوں کون کانا ودے اور جیرا دنیا کو گونگا نظر دا ودے اپنے آپ تبوں کو جالانا ودے جیرا دنیا کو گونگا نظر دا ودے جیرا دنیا کو گونگا نظر دا ودے اپنے آپ تبوں کو جالانا ودے چھالے مہندی تے تھل سیج خادم دی ہے چھالے مہندی تے تھل سیج خادم دی ہے سر دی سختی کو سمجھی سرانا ودے جیرا سینے دے ویسا سمانا ودے چینا چینا ودے دانا دانا ودے مولا بسم اللہ سائیں بسم اللہ اے عاطف دا حکم قلم دا شریک ہے سبھیں گلے دے سی بیٹھا حالانکہ میں کو کرینیا کہ پھران شاہ سنا اللہ تعالیٰ بھلا کرے تا من ملک زیور زندگی دا بے ملا ہا نسے دیکھ سکے من ملک زیور زندگی دا بے ملا ہا نسے دیکھ سکے سا سا کیتے بوت بدری لو راہ کھلا ہا نسے دیکھ سکے ساڑے نال پچا دھو پک سلا بیت اللہ ہا نسے دیکھ سکے ساڑے نال پچا دھو بیت اللہ ساڑے نال پچا دھو پک سلا بیت اللہ ہا نسے دیکھ سکے توڑے خادم کعبہ قسمت دا بے جلا ہا نسے دیکھ سکے توڑے خادم کعبہ قسمت دا بے جھلا ہا نسے دیکھ سکے ایڈو ایک ڈوڑے دی فرمائش ہے انہیں نال دروڑا پہلے سننا پوسی تکو میں چونکہ علامتی طور سے علامت آدھی ہاں گالی اوے ہونجن جنہیں سادے معاشی معاشرتی ڈکھیں 4/17 پوری تاریخ پیارے نا خاص کر مسلمانیں دی کہ اسمان اپترن او کھپڑیں بھوئیں بھاج بھاج کے بھاج بھاج مارے اسمان اپترن او کھپڑیں بھوئیں بھاج بھاج کے بھاج بھاج مارے ہر مصرج کافیہ ڈبا لے کشش تے عاطف صاحب اسمان اپترن او کھپڑیں بھوئیں بھاج بھاج کے بھاج بھاج مارے ساکو آج تے کل پر کھیندے ہوئیں کل کل مارے آج آج مارے جیرا دور آیا سائیں میں رہ گئے ساکو آج تے کل پر کھیندے ہوئیں کل کل مارے آج آج مارے کہیں ظاہر پلائی خادم کہیں قیدی کر کاج کاج مارے اساں بوکھ دے مارے لوکیں کو جائیں جیتھ مارے راج راج مارے اساں بوکھ دے مارے لوکیں کو جائیں جیتھ مارے راج راج مارے لیکن مایوسی گناہ ہے ڈکھ دیکھ ڈکھارا کیوں تھی دی ڈکھ دیکھ کے کھل سے سوک مل سی ڈکھ دیکھ قرآن ہی آدھا پہ کہ ہر مشکل کے بعد آسانی ہے ڈکھ دیکھ ڈکھارا کیوں تھی دی ڈکھ دیکھ کے کھل سے سوک مل سی سوک مانتے نہیں کنارے تے نہیں کندھی تے نہیں سوک موج اچھے
دریا ایک ایسا حصہ ہوندے جو سیڑھ آدھے ہیں وہ بالکل پرسکون ہوندے ایڈو چھولا موجہ ہوسن پروئی ہوسن اسی دا سٹریٹ لائن دکھ ڈیک دکھارا کیوں تھی دی دکھ ڈیک کے کھل سے سکھ مل سی سکھ مانتے نہیں سکھ موج چھے جدہ سیڑھ تے ٹھل سے سکھ مل سی جدہ صحیح سچ وہم دے ویلنے وچ ویلٹیج کے ول سے سکھ مل سی سکھ اپنے آپ چھائی خادم جدہ آپ کو مل سے سکھ مل سی اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی جدہ آپ کو مل سے سکھ مل سی میرے خیال تھا تصویر تے نظرہ میں یہ بھی دعوے نہ کھڑا کہ تصور کو محبوب دے تصور کو ایویں کہیں نہیں قلم بند کیتا اے پھوت اللہ سی میں کو دیتی ہے تصویر تے نظرہ نہیں ٹک جا تصویر تے نظرہ انڈیٹی محبت یا اکثر دے ہوئی تصویر تے نظرہ نہیں ٹک جا جدہ سامنے آیا کیا تھی سی تصویر تے نظرہ نہیں ٹک جا جدہ سامنے آیا کیا تھی سی پہ جے کو سوچ کے گونگے تھی گئے ہیں جدہ اون الوایا کیا تھی سی تصویر تے نظرہ نہیں ٹک جا جدہ سامنے آیا کیا تھی سی جے کو سوچ کے گونگے تھی گئے ہیں جدہ اون الوایا کیا تھی سی جدہ نندران کھس کے اون خادم کوئی خواب دکھایا کیا تھی سی جنہیں ملن دی آستے جیندے ہیں انہیں ہجر ستایا کیا تھی سی بدن دی بھوئیں تے اکھیں دے ساون کو ترس آوے تا نیندر آوے بدن دی بھوئیں تے اکھیں دے ساون کو ترس آوے تا نیندر آوے تیرے نکھیڑے دے ہن تھکیڑے خدا لہاوے تا نیندر آوے تیرے نکھیڑے دے ہن تھکیڑے خدا لہاوے تا نیندر آوے شیر دیکھ سو کوئی فسانہ کوئی کہانی سنو حجانی تیری زبانی کوئی فسانہ کوئی کہانی سنو حجانی تیری زبانی تیری جوانی دی کوئی نشانی غزل سناوے تا نیندر آوے تیری جوانی دی کوئی نشانی غزل سناوے تا نیندر آوے پتہ نہیں کے تئیں رلے آواری پدھر تے بے پرد ہنج کنواری یہ شعر کہنا سنا اسے آگے پتہ نہیں کے تئیں رلے آواری پدھر تے بے پرد ہنج کنواری سنجوگ صدمے سبھے مقدمے سجن کھٹاوے تا نیندر آوے سنجوگ صدمے سبھے مقدمے سجن کھٹاوے تا نیندر آوے اے سبز پیلا بہار بیلا اے اپنے مرشد سخی دا میلا اے سبز پیلا بہار بیلا اے اپنے مرشد سخی دا میلا صدا سلامت ہے سکھ نظارے نظر پچاوے تا نیندر آوے اور اساتا سرمی دے پھول دے وانگوں پٹا کے رنگت زمین چمسوں سرمی دے پھول دے پھول پیلا تھی نے ڈھائے وے دے اساتا سرمی دے پھول دے وانگوں وٹا کے رنگت زمین چمسوں اور روح دا راجہ سجاک دھرتی تے پیر پاوے تا نیندر آوے اور روح دا راجہ سجاک دھرتی تے پیر پاوے تا نیندر آوے اور اجاتا سائیں دے ہجر دی پہلی فجر ہے خادم اباہل نہ کر اجاتا سائیں دے ہجر دی پہلی فجر ہے خادم اباہل نہ کر فجر دے شامی سفیر سجکوں سفر تھکاوے تا نیندر آوے تیرے نکھیڑے دے ہن تھکیڑے خدا لہاوے تا نیندر آوے بڑی مہربانی